الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله
السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أصابكم من مصيبة فبما كسبت أيديكم ويعفو عن كثير. اور جو کچھ تانوں پہنچ دے مصیبت اور پریشانی فَبِمَا كَسَبَتْ أَيْدِيكُمْ پس وہ تواڈے اپنے ہتھاں دی کمائی دی وجہ تو. سامعین محترم، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. گزشتہ خطبہ جمعہ دے اندر آج دے خطبے دا موضوع بیان کیتا سی کہ معراج النبی صلی اللہ علیہ وسلم دے عنوان تے خطبہ جمعہ ہوئے گا، لیکن حالات دے پیش نظر اور اس وقت جو ملک دے اندر صورتحال بنی ہے اے دے پیش نظر آج دے خطبے دا عنوان تبدیل کیتا ہے اور آج بیان کرن دا ارادہ ہے کہ موجودہ حالات دے اندر سانو کی کرنا چاہیے، کتاب و سنت ساڑی رہنمائی کی کردے نے. اللہ کو دعا ہے کہ اللہ سانو سارے انو کتاب و سنت دی اتباع کرن دی توفیق عطا فرمائے، اور اللہ پوری امت مسلمانوں اور پوری دنیا دے انسانانوں ہر قسم دی وبا تو اور ہر قسم دی بیماریاں تو اپنی رحمت نال محفوظ فرما لے. حضرات، قرآن کو اگر پوچھئے کہ جیڑیاں وباواں اور مصیبتاں اور پریشانیاں لوگاں تے آندیاں نے اے کیوں آندیاں نے، تے قرآن اے دستا ہے کہ جو بھی مصیبتاں اور پریشانیاں توانوں آندیاں نے اے تواڈے اپنے ہتھاں دی کمائی ہے، تواڈے اعمال دا بدلہ ہے. قرآن مجید دے اندر اللہ ذوالجلال والاکرام نے کئی مقامات تے اس بات دی وضاحت فرمائی ہے، اور صرف اس بات دی وضاحت نہیں کی تھی بلکہ میرے رب نے اے دا حل بھی نال نال بیان فرما دیتا ہے. آج قوم پریشان ہے کہ فلاں وائرس آ گیا ہے، فلاں وائرس آ گیا ہے، اور ساڈے حکمران بھی بادشاہ لوگ نے لائی لگ قسم دے افراد نے جنہیں گلی لایا وہ دے نال ٹر پے. اللہ کو دعا کرو اللہ ساڈے حکمرانوں بھی عقل تے سمجھ عطا فرمائے کہ جنہ حالات دے اندر اللہ دی طرف رجوع کرن دی ضرورت سی اونا حالات وچ
اللہ کو دور کرن دے انتظامات نے۔ تاریخ دس دیے جدوں بھی مسلمانہ تے کوئی ایسا مسئلہ بنے ہے، کوئی خوف پیدا ہویا ہے، کوئی خطرہ پیدا ہویا ہے، کوئی وبا پھیلی ہے، کوئی بیماریاں آئیاں نے، ساڈے وڈیاں نے، امت مسلمہ نے، ساڈے اسلاف نے ہمیشہ اللہ دے کراں دا رخ کیتا ہے۔ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دے دور دے اندر طاعون دی وبا پھیلی، اور اس دور دے اندر بڑے بڑے جلیل القدر صحابہ طاعون دی وبا دے نال دنیا تو گئے، لیکن اس دور وچ کسے نے یہ فتویٰ نہیں دیتا اور نہ ہی کسی نے یہ حکم دیتا ہے کہ مساجد خالی کر دیو، بلکہ لوگ اپنے کرانوں، اپنے بازارانوں، اپنے گلیاں محلیاں چھڈ کے پناہ لیندے سن تے اللہ دے کراں وچ پناہ لیندے سن۔ اور میں پڑھے امام ابن الجوزی رحمہ اللہ اور اس تو علاوہ دیگر علماء نے اسلاف نے بیان کیتا ہے کہ جدوں کوئی اس طرح دا کوئی ایسی وبا یا کوئی ایسا خطرہ اور خوف پیدا ہویا ہے، اساں اللہ دے کرام وال رجوع کیتا، رب نے سانو سکون عطا کیتا۔ یعنی جدوں امت تے کوئی مسئلہ بنے، پہلی گل تے اے سمجھو اے مسئلے بندے کیوں نے، کدی طرفوں مسئلے بندے نے۔ قرآن دے دو مقام میں تواڈے سامنے پڑھاں گا، صرف بات سمجھانا مقصود ہے، لمبی چوڑی گفتگو مقصود نہیں۔ میں ایک قرآن دا مقام پڑھیا تواڈے سامنے 5 پارے دا، اور ایک مقام میں تانوں سنان لگا 21 پارے دا۔ رب دا قرآن دس دے کہ اے تواڈے تے مصیبتاں پریشانیاں کیوں ہوندیاں نے۔ جڑا 5 پارے دا مقام پڑھیا نا، یہ دے اندر تے اللہ نے واضح لفظاں دے اندر نامی لفظ مصیبت دا لے ہے۔ اللہ فرماندے نے وما اصابکم من مصیبت فبما کسبت ایدیکم ویعفو عن کثیر وما انتم بمعجزین فی الارض۔ اللہ فرماندے نے کائنات دیو لوگو، جو تکلیفاں توانو پہنچ دیاں نے، جیڑیاں مصیبتاں تواڈے تے آمدیاں نے، ہن اے جیڑی ساڈے تے اس وقت موجودہ صورتحال بنی ہے، اے مصیبت ہی ہے نا، پریشانی ہے، تکلیف ہے کہ ہر بندہ اے دی وجہ تو جناب ڈرے ہے، خوف تے اندر ہے، اور گھروں باہر نکلن واسطے تیار نہیں، مسجداں خالی، مدارس خالی، تعلیمی ادارے بند، اور جناب لوگ پریشان نے۔ لوگاں نے گھراں دے اندر 2-2 3-3 مہینے دا سامان سٹاک کرنا شروع کر دیتا ہے کہ پتہ نہیں کی بن جانا ہے، کی جناب مصیبت آ گئی ہے، کی پریشانی آ گئی ہے۔ اللہ فرماندے نے وما اصابکم من مصیبت فبما کسبت ایدیکم، فرمایا اے جیڑیاں تکلیفاں، جیڑیاں مصیبتاں، جیڑیاں پریشانیاں تانوں آمدیاں نے، فبما کسبت ایدیکم، اے تواڈے اپنے ہاتھاں دی کمائی دی وجہ تو نے، اے تواڈے اپنے اعمال دی وجہ تو نے، اے تواڈیاں اپنیاں کرتوتاں دی وجہ تو نے۔ تے اگے رب اگلی آیت دی اندر نال ہی یہ بیان کر دیندا ہے، فرمایا وما انتم بمعجزین فی الارض وما لکم من دون اللہ من ولی ولا نصیر۔ اب بڑے دھیان نال اج دی میری گفتگو، اور میں دسنا چاہنا کہ ان حالات وچ رب نے سانو کی کرم دا حکم دیتا ہے تے سانو کی کرنا چاہیے ہے۔
اللہ نے پہلا تے یہ گل فرمائی ہے کہ جیڑیاں مصیبتاں تواڈے تے پئیاں نے نا اے تواڈے اپنے اعمال دی وجہ تو نے تے نال ہی رب نے کی کہہ دیتا ہے فرمایا وما انتم بمعجزین فی الارض تسی اللہ نو زمین دے اندر ہرا نہیں سکدے تسی اللہ نو زمین دے اندر عاجز نہیں کر سکدے معجزین دا معنی تواڈی میری زبان وچ میں کیتا ہے کہ تسی اللہ نو تھکا نہیں سکدے تسی اللہ نو مغلوب نہیں کر سکدے تسی اللہ دے اوتے غالب نہیں آ سکدے تسی اللہ نو ہرا نہیں سکدے تسی اللہ نو عاجز نہیں کر سکدے تے نال ہی رب کی فرماندے نے فرمایا وما لکم من دون اللہ من ولی ولا نصیر اینا مصیبتاں دے اندر اینا تکلیفاں دے اندر اینا پریشانیاں دے اندر تواڈا اللہ تو علاوہ دوست بھی کوئی نہیں تے رب تو علاوہ مددگار بھی کوئی نہیں اینا حالات میں جدو مصیبتاں پہ جان جدو پریشانیاں آ جان جدو تکلیفاں آ جان رب نو تسی عاجز نہیں کر سکدے اللہ نو تسی ہرا نہیں سکدے ساری دنیا دے سائنسدان پریشان نے ساری دنیا دی طب پریشان ہے ساری دنیا دے میڈیکل پریشان ہے ساری دنیا دے ڈاکٹر پریشان نے ساری دنیا دے حکمران پریشان نے ساری دنیا دی سیاست پریشان ہے کوئی سمجھ نہیں آندی حالات کنٹرول نہیں ہو رہے اللہ فرماندے نے وما انتم بمعجزین فی الارض اینا مصیبتاں نو تساں آپ دعوت دیتی ہے اینا مصیبتاں نو تساں آپ بلایا ہے اینا مصیبتاں نو تساں آپ پکارے ہے ہونے مصیبتاں رب والو آ گئیاں نے ہن تسی اللہ نو ہرا نہیں سکدے غلبہ رب دے اللہ نو تسی مغلوب نہیں کر سکدے اللہ نو تسی تھکا نہیں سکدے اور اینا حالات دے اندر عام حالات وچ بھی لیکن جدو کوئی مصیبت آ جائے جدو کوئی پریشانی آ جائے بالخصوص ہونا حالات دے اندر اللہ تو علاوہ تواڈا دوست بھی کوئی نہیں رب تو علاوہ تواڈا مددگار بھی کوئی نہیں اللہ تو علاوہ تواڈا ولی بھی کوئی نہیں رب تو علاوہ کوئی مددگار بھی کوئی نہیں اور لوگوں میں اعلان کر کے کہنا چاہنا میرے رب نے جو آج تو 1450 سال قبل میرے پیغمبر نو فرمایا آج اسی اپنی اکھاں نال پورا ہوندا ویکھ رہے ہیں حکیم بھی تھک گئے اور لوگوں سائنسدان بھی عاجز آ گئے درباراں والے دربار بند کر کے نس گئے قبراں والے قبراں نو تالے مار کے نس گئے مزاراں والے مزار بند کر کے نس گئے نہ حضرت علی دا مزار کسے کم آیا نہ پیر عبد القادر جیلانی دا مزار کسے کم آیا نہ پاکستان دے کرنیاں والیاں دے مزار کسے کم آئے بڑیاں بڑیاں گدیاں والے اپنے مزاراں دے دروازے بند کر کے 5 اپریل تک مزار بند رہے گا 5 اپریل تک جناب دربار بند رہے گا فیض نہیں مل سکتا اور لوگوں سنو مشکل حالات دے وچ نہ کوئی قبر والا کم ہوندے نہ کوئی مزار والا کم ہوندے نہ کوئی زندہ کم ہوندے نہ کوئی مردہ کم ہوندے اگر اینا حالات چ کم ہوندے تے عرش والا رب کم ہوندے اور جدوں مشکل وچ او کم ہوندے تے جدوں تینوں آسانی ملدی ہے تے دوالے ٹکرا ماردا پھرنا او تو رب نو کیوں نہیں پکاردا آ ویکھو رب نے چنجور دتا ہے سانو حالات دتا ہے کیوں جی ملک پاکستان دے سارے مزار بند ہوئے نے کہ نہیں ساریاں قبراں والے دروازے بند کر کے گھراں وچ بیٹھے نے کہ نہیں ہن بابے شفا کیوں نہیں دیندے ہن ولی شفا کیوں نہیں دیندے ہن دم درود اس وائرس نو قابو کیوں نہیں کردے اللہ سانو عقل عطا فرمائے اللہ سانو سمجھ عطا فرمائے اوے تکلیف آئی ہے اے تکلیفاں ہوندیاں نے کئیاں واسطے تے عذاب بن کے ہوندیاں نے اور کئیاں واسطے آزمائش بن کے ہوندیاں نے اور کئیاں دی ہدایت دا سبب بن کے ہوندیاں نے دعا کرو اللہ سانو ہدایت عطا فرما دے اللہ سانو سمجھ عطا فرما دے اور جننے دعوے دار سن ہم یہ کر دیں گے ہم وہ کر دیں گے کتھے جے ہم کینسر کا علاج کرتے ہیں ہم جناب فلاں مرض کا علاج کرتے ہیں ہم فلاں مرض کا علاج کرتے ہیں
डॉक्टर नहीं कामयाब, हमारे पास आओ, हम ये कर देंगे, हम वो कर देंगे। किथे जे सारे वमा लकुम मिन दूनिल्लाहि मिन वलिय्यिन वला नसीर। अल्लाह तो इलावा तुहाडा वली भी कोई नहीं, रब तो इलावा तुहाडा दोस्त भी कोई नहीं, अल्लाह तो इलावा तुहाडा मददगार भी कोई नहीं। ते रब ने इस आयत दी इशारा पता जे की कीते, ओ छड्ड दिओ सारियां नू, आ जाओ ओदे वल जिन्ने शिफावां देनियां ने, आ जाओ ओदे वल जिदे हाथ विच सारियां चीज़ां दा कंट्रोल है, आ जाओ ओदे वल जिदे कब्जे विच सारियां ताकतां ने। अब देखो ना, मैं सी शायद उदू पिछले जुमे रब ने अपनी हाकमियत का ऐलान नहीं किया, वलिल्लाहि मुल्कुस समावाति वल अर्ज़ युहयी व युमीत। और लोगों आसमाना ज़मीना दी हाकमियत अल्लाह कोले, जिंदा भी होई रख दे ते मारदा भी। क्यों जी? अल्लाह दे कोल ना सारे मामलात, ते मौत भी किदे कोल, जिंदगी भी किदे कोल, सारी कायनात दी हुकूमत किदे कोल, हर शै किदे कंट्रोल विच, सारे वायरस भी किदे कंट्रोल विच। ते फिर आवाज किनू मारनी चाहिए? ते अल्लाह नू आवाज मारनी चाहिए। अंदर मसीतां च ना जाओ, नमाज ना पढ़ो, खुतबे बंद कर दियो, मुख्तसर कर दियो, और जनाब ये कर दियो, वो कर दियो, और लोगों सुनो, अल्लाह दी तरफ रुजू करो। कुरान कहंदा है लोगों मुसीबत के अंदर रुजू किदे वल करो? अल्लाह वल रुजू करो। कुरान दा दूसरा मुकाम 21वां पारा, अल्लाह फरमांदे ने ज़हरल फसादु फिल बर्रि वल बहरि बिमा कसबत अयदिन नास। ज़हरल फसादु फिल बर्रि वल बहरि बिमा कसबत अयदिन नास लियुज़ीक़हुम बा'सल्लज़ी अमलू लअल्लहुम यरजिऊन। सूरह रूम जे 21वां पारा वाज़े लफ्ज़ां च अल्लाह ने कह देता है, फसाद बर्रो बहर दे अंदर, बर मैंने खुशकी, बहर मैंने समुंदर तरी, बर्रो बहर दे अंदर फसाद बरपा होया है। अल्लाह क्यों बरपा होया है? फरमाया बिमा कसबत अयदिन नास, लोगां दे हत्थां दी कमाई दी वजह तो, लोगां दे अमाल दी वजह तो, लोगां दियां करतूतां दी वजह तो, लोगां दे गुनाहां दी वजह तो, लोगां दियां नाफरमानियां दी वजह तो, लोगां दे गलत काम करन दी वजह तो, रब नू नाराज करन दी वजह तो, ज़हरल फसादु फिल बर्रि वल बहरि बिमा कसबत अयदिन नास। हम जनाब नारे ने मेरा जिस्म मेरी, आखो ना उन्होंने अपने जिस्म नू कोरोना वायरस तो बचा के वखान, आखो इन्हों तेरा जिस्म तेरी मर्जी हुण घर वड़ के क्यों बैठी है? आना जरा को कोरोना वायरस के सामने आ ते आके आख मेरा जिस्म मैनू नक जमीन ते रगड़न ते मजबूर ना कर दिता, ते ओनू रब कौन आखे? इत्थे मर्जियां अर्श वाले रब दियां ने, और किसे दियां मर्जियां चलनियां ने ते रब दियां। जिस्म दिता है ते किन्ने? एदे ते मर्जियां चलनियां ने ते किदियां? ओ फिरौन सी ना, फिरौन उन्हें आखिया मैं खुदा। जाओ जी जरा, फिरौन ने की आखिया मैं खुदा, रब ने की आखिया मैं पानी च डुबो के मारांगा। तवज्जो फरमाओ, नमरूद ने की आखिया मैं खुदा, रब ने ओदे दिमाग च की वाड़िया? एक मच्छर। रब दियां ताकतां नू कौन चैलेंज कर सकता है? अल्लाह दियां ताकतां नू कौन चैलेंज कर सकता है? कोई नहीं कर सकता। रब की आंदा ज़हरल फसादु फिल बर्रि वल बहरि बिमा कसबत अयदिन नास।
برو باہر دے اندر فساد برپا ہویا ہے تے لوگاں دے اعمال دی وجہ تو برپا ہویا ہے۔ اللہ ایک قادے لئی مصیبت آئیاں نے، لوہنا سنیا جے دھیان نال ذرا، لیُذِیقَہُم بَعْضَ الَّذِی عَمِلُوا، اے مصیبتاں تا آئیاں نے تاکہ اسی انہاں دے اعمال دا بدلہ چکھائیے، تاکہ انہاں دے اعمال دا بدلہ چکھائیے، تاکہ انہاں دے گناہاں دا بدلہ چکھائیے۔ اللہ تو کیوں بدلہ چکھانا چاہنے؟ فرمایا لَعَلَّهُمْ يَرْجِعُونَ، تاکہ انہاں سمجھ آ جائے اے اللہ دی طرف پلٹ آؤں، انہاں سمجھ آ جائے اے رب دی طرف رجوع کر لیں، تاکہ انہاں سمجھ آ جائے اے کتاب و سنت وال پلٹ آؤں۔ پتہ کی لگا میرا رب اے جنجوڑ دے مصیبتاں بھیج کے تکلیفاں دے کے ہلاند ہے، لوگوں اللہ دی طرف پلٹ آؤ، اللہ دی طرف رجوع کرو، اللہ دی طرف آ جاؤ۔ بیماریاں دی شفا او دے کولے، ہر قسم دے اختیارات او دے کول نے، سارے کنٹرول او دے کول نے، ساریاں بادشاہیاں او دے کول نے، ساریاں حکمرانیاں او دے کول نے۔ آ جاؤ اللہ دی طرف پلٹ آؤ، جدو رب وال پلٹو گے اللہ نو راضی کر لو گے، رب تواڈیاں مصیبتاں دور فرما دے گا۔ پتہ کی لگا رب نے موجودہ حالات دے اندر سانو کی کرن دا حکم دیتا ہے؟ ارجعوا الی اللہ، ارجعوا الی اللہ، ارجعوا الی اللہ، آ جاؤ اللہ وال لوٹ آؤ، اللہ وال پلٹ آؤ، اللہ وال آ جاؤ، رب کو معافیاں منگ لو، اللہ وال دھیان کر لو، اللہ کو اپنے گناہاں دی مغفرت دانو معاف کر دے گا، جدو معاف کر دے گا مصیبتاں ٹل جان گیا۔ قوم یونس دے اوتے عذاب آیا، کی آیا؟ قوم یونس دے اوتے عذاب آیا، اللہ فرماندے نے ساڈا آیا عذاب کدی ٹلیا نہیں، ساڈا آیا عذاب کدی ٹلیا نہیں۔ کون آندا ہے؟ اللہ قرآن دے اندر ساڈا آیا عذاب کدی ٹلیا نہیں، الا قوم یونس، الا قوم یونس، ساڈا قانون ہے وے ساڈا آیا عذاب کدی ٹلیا نہیں سوائے قوم یونس تو، سوائے قوم اللہ انہاں تو کیوں ٹل گیا؟ فرمایا لما آمنو، حالے میں حکم نہیں سی دیتا، میرا نبی میرے حکم تو پہلے ہی بستی چھڑ گیا، مچھلی دے پیٹ دے اندر چلا گیا، یونس نبی مچھلی دے پیٹ وچ گیا، قوم نو موقع مل گیا، قوم ساری دی ساری جانور لے کے بندے بیبیاں بچے جوان بڈھے لے کے سارے میدان دے اندر نکل آئے، رب دے سامنے سجدے ڈگ پے، آکھن لگے اللہ سانو سمجھ آ گئی ہے، اللہ ساڈے کول جرم ہوئے نے، عرشاں والیا معاف کر دے۔ انہاں جدو سچے دل نال توبہ کی تھی، انہاں ایمان لے آندا، لما آمنو کشفنا عنہم، جدو انہاں ایمان لے آندا سچی توبہ کر لئی، اسی انہاں دے سراں تے منڈلان والا عذاب واپس لے گئے۔ اساؤنانو ایک وقت تک مہلت دے دیتی، چلو ٹھیک ہے ایمان لین دا جے توبہ کر لیجے، لو اسی واپس لے گئے، اسی اپنا عذاب کتھے لے گئے؟ سارے بولو کتھے لے گئے؟ اور رب بڑا مہربان جے، اللہ بڑا ہی مہربان جے، تیری سوچ دی جتھے انتہا ہوندی ہے اوتھوں رب دی رحمت دی ابتدا ہوندی ہے۔ اللہ ذوالجلال دی قسم، میں ایک واقعہ تو انہوں سنانا، موسیٰ علیہ السلام ایک واری ساری قوم نو لے کے بہ گئے، اللہ بارش نہیں ہوندی تے ربا بارش پا دے۔ اللہ نے آکھیا موسیٰ انہاں دے وچ ایک بندہ بیٹھا ہے بڑا غلط ہے، بڑا گناہگار ہے، میں او دے تے ناراض ہاں، جب تک اونے نہیں اٹھنا میں ایتھے رحمت دی بارش نہیں پانی۔ موسیٰ علیہ السلام نے اعلان کیتا بھائی تواڈے چ ایک بندہ ہے جدی وجہ تو بارش نہیں ہو رہی، او دی مہربانی اٹھ کے ٹر جائے تاکہ بارش واسطے دوجے تے بچارے نہ تریائے مرن، بارش ہو جائے تو دوجیاں نو اللہ رحمت دی بارش پہ جائے تے انہاں دی پیاس ختم ہو جائے۔ ہن او بندہ جڑا سی نا چور نو کھٹک جاندی ہے، اونوں سوجھ گئی، انہیں کہا کام خراب ہو گیا، اوتھے بیٹھیاں ہی دل وچ ہی آندا اللہ جے میں اچھی بولیا تامی پتہ لگ جانا جے اٹھ کے گیا تیری خزانے اچ کیڑی کمی ہے، اگوں نہیں کردا سچی توبہ کرنا، بارش ہون لگ پئی۔ موسیٰ علیہ السلام آندے نے یا اللہ بندہ اٹھیا کوئی نہیں، ایتھوں گیا کوئی نہیں،
بارش ہونے لگ پئی ہے، تیری گل سچی ہے، اللہ سمجھ نہیں آئی، فرمایا موسیٰ نے میرے نال صلح کر لی۔ کی کر لی ہے؟ تے میں بارش پاتی۔ اللہ پھر دسی تے وہ بندہ کیڑا ہے؟ فرمایا جدوں میں ناراض تھا ادوں دسیا نہیں، ہن تے راضی ہو گیا، ہن میں کیویں دس سکنا؟ بندہ میرا بدنام ہو جائے گا، میں انہوں بدنام نہیں کرنا۔ اور لوگوں رب بڑا رحیم ہے، بڑا کریم ہے، آؤ اللہ کے سر سٹو، رب کو اپنے گناہاں دی معافی منگو، من حیث القوم توبہ کرو، انشاءاللہ جی میں قوم یونس تے آیا عذاب پلٹ گیا، رب امت مسلمہ تے بھی آیا عذاب دور کر دے بے گا۔ لیکن ضرورت ہے من حیث القوم اللہ کو معافی منگن دی، توبہ کرنے۔ کئی ایڈے چول نے، ایڈے کمینے نے، اس حالات بھی فراڈ کرے ہو بعد نہیں ہوندے، اینا حالات بھی دھوکا دین تو بعد نہیں آ رہا ہے، بے ایمانی دو نمبری غلط کاری کرن تو باز نہیں آ رہا ہے۔ اللہ دے غضب نو دعوت دے رہنے، اللہ دے غصے نو دعوت دے رہنے، لوگوں اللہ دی طرف پلٹ چلیے، اللہ دی طرف آ جائیے۔ اور میرے رب نے اعلان کر دیتا کہ اللہ فرماندے نے سورہ الطلاق 28 پارہ آوازم دیئے وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ إِنَّ اللَّهَ بَالِغُ أَمْرِهِ قَدْ جَعَلَ اللَّهُ لِكُلِّ شَيْءٍ قَدْرًا۔ اللہ فرماندے نے رب نے آئینہ مصیبتاں دا حال دس چھڑے ہے، اینا حالات کرن والا کم دس چھڑے ہے۔ رب نے سانو اعلان کر دیتا ہے وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا۔ اور مصیبتاں آ گئیاں نے کوئی گل نہیں، پریشانیاں آ گئیاں نے کوئی گل نہیں، وبا آ گئی ہے کوئی گل نہیں، موتاں ہو رہیاں نے کوئی گل نہیں، تکلیفاں آ گئیاں نے کوئی بات نہیں، آنا اللہ دی طرف پلٹا۔ وَمَن يَتَّقِ اللَّهَ جیڑا اللہ دا ڈر اپنے دل وچ پیدا کر لیندہ ہے، جیڑا تقوی پیدا کر لیندہ ہے۔ تقوی دا معنی ہوندہ ہے اللہ دے حکم نو مننا، او دے رسول دی تابع داری کرنا اور او دی نافرمانی تو بچ جانا۔ فرمایا وَمَن يَتَّقِ اللَّهَ جیڑا اللہ کو ڈر جاندہ ہے، تقوی اختیار کر لیندہ ہے۔ کی مطلب؟ اللہ دے حکمانو مننا شروع کر دیندہ ہے، اللہ دیاں نافرمانیاں تو بازیاداریاں کرن لگ پیندہ ہے، نبی دیاں نافرمانیاں تو مڑ جاندہ ہے۔ اللہ فرماندے نے پھر اسی کی کرنے ہیں یجعل لہ مخرجا، جیڑیاں مصیبتاں جے پھسے نے اسی انہاں چو نکلن دیاں راواں پیدا فرما دینے ہیں۔ پتہ لگا اس مصیبت چو نکلنا ہے تے کی کرنا پہے گا؟ اللہ دے اور او دے رسول دے احکامات مننے پہن گے، اللہ تے او دے رسول دیاں نافرمانیاں تو بچنا پائے گا۔ جدو اسی اللہ تے او دے رسول دے احکامات منناں گے، انہاں دی نافرمانی تو مڑ جاواں گے، ساڑھے دل چ اللہ دا ڈر آ جائے گا، خوف آ جائے گا، تقوی آ جائے گا، پرہیزگاری آ جائے گی، تے اللہ کی کرے گا یجعل لہ مخرجا۔ منو دسو رب دی گل وچ کوئی شک ہو سکدا ہے؟ اللہ دی بات غلط ہو سکتی ہے؟ اللہ دی بات دے اندر کوئی شبہ دی گنجائش ہو سکتی ہے؟ اللہ دا کیا ہویا کدی جناب غلط ثابت ہو سکتا ہے؟ نہیں ہو سکتا۔ رب کہندا ہے تو اپنے دل وچ میرا ڈر پیدا کر، تو اپنے دل وچ تقوی پیدا کر، تو اپنے دل وچ پرہیزگاری پیدا کر، تیرا کم میرا بن جانے، میرا کم تینوں مصیبتاں وچوں کڈ دینا۔ یجعل لہ مخرجا، یجعل لہ مخرجا، یجعل لہ مخرجا، تو میرا بن جا میں مصیبتاں چو کڈ دیواں گا، تو میرا بن جا میں پریشانیاں چو کڈ دیواں گا، تو میرا بن جا میں وباواں ختم کر دیواں گا، تو میرا بن جا میں وائرس واپس لے جاواں گا، تو میرا بن جا میں سارے دکھ ختم کر دیواں گا۔ یجعل لہ مخرجا،
میں تیریاں تنگیاں ختم کر دیواں گا، میں مصیبتاں ختم کر دیواں گا، میں پریشانیاں ختم کر دیواں گا۔ اللہ اور کی فرمایا ہی؟ فرمایا وَيَرْزُقُهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ، تو میرا بن جا، میں اوتھوں رزق دیواں گا جتھوں تو کدی گمان بھی نہیں کیتا ہوئے گا۔ تو میرا بن جا، تقوی پیدا کر لے اور میرا ڈر پیدا کر لے، اطاعت الہی وال آ جا، اطاعت رسول وال آ جا، میری تے میرے نبی دی نافرمانی تو باز آ جا، تو میرا تے میرے نبی دا بن جا، میں تینوں تنگیاں تو بھی کٹ دیواں گا، میں رزق بھی اتھوں دیواں گا جتھوں تو گمان بھی نہیں کر سکدا۔ اللہ اور کی حکم دیتے ہی؟ فرمایا وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ، آ جڑی گل ہے نا اللہ دی قسم ہے، ایدی ساڑھے اندر بڑی کمی ہے۔ اسی بھروسہ کرنے ہاں میڈیکل ہوتے، سائنس ہوتے، اسی بھروسہ کرنے ہاں ڈاکٹراں ہوتے، لوگوں احتیاطی تدابیر ہونیاں چاہیے نے، کوئی حرج نہیں، احتیاطی تدابیر کرنیاں چاہیے نے، کوئی حرج نہیں، پر اس حد تک نہیں کہ جدے وچ شریعت دی مخالفت ہو جائے، اس حد تک نہیں جانا جدے اندر شریعت دی مخالفت ہو جائے۔ توکل اللہ دے، بھروسہ اللہ تے، احتیاطی تدابیر کر پر بھروسہ، ڈاکٹر کل جا پر توکل، دوائی کھا پر توکل اللہ تے، حکیم طبیب کل جا پر توکل، دوائیاں چا اثر کون پاندہ ہے، تکلیفاں دور کون کر دے، احتیاطی تدابیر دے وچ بھی شفاواں کون رکھ دے۔ اور مینوں دسو جے رب تکلیف دینا چاہے، ساری دنیا دے ڈاکٹر، حکیم، طبیب، سائنسدان، میڈیکل مل کے، پیر فقیر دم دردانے رل کے اس تکلیف تو بچا سکتے نے، اور بچا سکتے نے۔ تے جے رب نہ دینا چاہے، جے رب نہ دینا چاہے، ساری دنیا مل کے مار سکتی یارو، پھر اللہ تے کیوں نہیں بھروسہ کرتے؟ اللہ تے توکل کیوں نہیں کرتے؟ رب وال دھیان کیوں نہیں کرتے؟ زندگی موت کدے ہاتھ وچ ہے؟ نفع نقصان کدے ہاتھ وچ ہے؟ عزت ذلت کدے ہاتھ وچ ہے؟ رزق کدے ہاتھ وچ ہے؟ سارا کچھ اللہ دے ہاتھ وچ ہے۔ تے یار پھر اللہ تے بھروسہ کر، پھر اللہ وال دھیان کر، اللہ وال رجوع کر، اللہ تے توکل کر۔ کیوں تو ایڈا پریشان ہے؟ کیوں تو زندہ لگا پھردا ہی مردہ جا رہے ہیں؟ اور جیڑا اللہ تے توکل کر دے، رب تے بھروسہ کر دے، اللہ دا اعلان پتہ کی ہے؟ فَهُوَ حَسْبُهُ وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ۔ ویا قرآن دے قرآن سورۃ طلاق 28 پارہ، وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ فَهُوَ حَسْبُهُ فَهُوَ حَسْبُهُ۔ جیڑا اللہ تے بھروسہ کر دے اللہ انہوں کافی ہو جاندے۔ یہ دا معنی پتہ کی اللہ انہوں کافی ہو جاندے؟ اللہ انہوں کسے تکلیف وچ مبتلا نہیں ہون دیندا، اللہ انہوں کسے پریشانی چ نہیں پہن دیندا، رب انہوں کسے دکھ وچ نہیں پہن دیندا، اللہ انہوں کلیاں نہیں چھڑدا، اللہ انہوں کلیاں، اللہ آندے نے تینوں سارے چھڑ گئے نے پر میں نہیں چھڑاں گا، کیونکہ توکل تیرا میرے تے وے، بھروسہ تیرا میرے تے وے، پریشان نہ ہو، جو کرنا ہے میں کرنا ہے، جدوں کرنا ہے میں کر، میں سارے ہی کام سواری جاواں گا، میں ڈوب دیاں بیڑیاں تاری جاواں گا، میں تیریاں جناب ڈلے بیر چگائی جاواں گا، میں حالات تیرے بہتر کر دیاں گا، پر مسئلہ صرف اے وے توکل میرے تے کر، بھروسہ میرے تے کر، پھر ویکھ میں تیریاں کیویں مدداں کرنا۔ ہن رب کہندا بھروسہ کدے تے کرنا ہے؟ تے یار اساں کدے تے کیتا ہے؟ اساں سجے کھبے پہ ٹکرا مار دے پھرنے ہیں، ٹھیک ہے احتیاطی تدابیر ہونیاں چاہیے نے، لیکن احتیاطی تدابیر دا مطلب اے وے کہ نماز نہ پڑھو، شور نہ کرو بھائی، بچوں نے چپ کراؤ، نماز نہ پڑھو مسیتی جا کے گھر پڑھ لو، مسجداں بند کر دیو۔ کئیاں علماء نے بھی فتوے دے چھڑے نے، کئیاں مولویاں بھی اعلان کر دیتے نے،
ٹھیک ہے جی مسیتاں بند کرنا جائز ہے، جمعے مختصر کر دیو، بند کر دیو جمعے، نہ مسجد گیدرنگ ہون دیو۔ اچھا کئی آندے نے صرف 15 منٹ دا جمعہ پڑھا لو، کنے منٹ دا؟ اچھا جی وائرس وڑنا تو 15 منٹاں نہیں بڑھ جانا یار دسو، اور جڑا وائرس وڑنا 15 نہیں بڑھ جانا، بڑھ جانا ہے نا؟ تے جے نہیں بڑھنا، جے نہیں بڑھنا اور نہیں بڑھنا کدے حکم نال؟ تے جے بڑھنا ہے تے کدے حکم نال؟ اللہ دے حکم نال۔ تے پھر دھیان کدے حل کرنا ہے؟ اللہ وال۔ جے نہیں بڑھنا تو ساری عمر بھی نال رو تے نہیں بڑھنا، تے جے بڑھنا ہے تے 1 منٹ چ بھی بڑھ جانا ہے۔ پھر تے بازار جانا بھی چھڑ دے، بازار وائرس کوئی نہیں۔ اللہ کو ٹھیک ہے احتیاطی تدابیر ہونی چاہیے، لیکن ایڈیاں احتیاطی تدابیر کہ رب تو دور بندہ ہو جائے۔ وہ اس حالات دے اندر اللہ والا ہونا چاہیے، رب وال رجوع کرنا چاہیے۔ من ایسل قوم اللہ کو رو رو کے معافیاں منگنیاں چاہیے نے، اور جدوں استغفار کثرت نال کیتا جائے، معافیاں رب کو کثرت نال منگیاں جان تے اللہ پھر معاف کر دے، تے اللہ ساریاں تنگیاں دور کر دیندا ہے۔ آخری گلا سنو تے بات ختم کراں۔ میرے رب نے قرآن 2 مقامات حکم دیتا ہے، ایک مقام 12واں پارہ، ایک مقام 29واں پارہ، دونوں ہی سن لو۔ اللہ فرماتے ہیں استغفروا ربکم انہ کان غفارا یرسل السماء علیکم مدرارا ویزدکم قوتا الی قوتکم ولا تتولوا مجرمین۔ حضرت ہود نبی نے اپنی قوم نو واز کیتا، فرماندے نے میری قوم والیو اپنے رب کو استغفار کرو، اپنے رب کو اپنے گناہ۔ اللہ دے نبی اے ہود جی جدو استغفار کریں گے تو کی ہوئے گا؟ فرمایا انہو کان غفارا، رب تواڈے گناہ معاف کر دے گا، اللہ تانوں بخش دے گا، اللہ تواڈے نال صلح کر لوے گا، رب تواڈے نال پیار کرے گا، اللہ ناراضگیاں ختم کر دے گا۔ ہن مینوں دسو جدو رب نے معاف کر دینے ادوں پھر اے مصیبتاں، اے وائرس، اے غم دکھ تکلیفاں پریشانیاں اے ساڈیاں اپنے اعمال دی وجہ تو آئیاں نے۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا سی، کتاب الفتن دے اندر روایات موجود نے، آپ نے فرمایا جدوں زنا عام ہو جائے گا، بے حیائی عام ہو جائے گی، شرابانو پیتا جائے گا، قتل عام ہو جان گے، ماں باپ دی نافرمانی عام ہو جائے گی، جدوں جناب کتاب و سنت دی مخالفت عام ہو جائے گی۔ کئی جرم میرے نبی نے گنوائے، ماں باپ دی نافرمانی، شراباں دا پینا، ریشم دا حلال کیتا جانا، زنا تے بدکاری عام ہو جانا، بے حیائی تے فحاشی عام ہو جانا۔ فرمایا جدو اے بیماریاں، جدو اے گندگیاں، جدو اے غلاظتاں عام ہو جان گیاں، جدو حرام کاریاں عام ہو جان گیاں، فرمایا پھر کی ہوئے گا؟ فرمایا پھر سرخ آندھیاں آن گیاں، پھر زلزلے آن گے، پھر زمین پاٹے گی، بستیاں دیاں بستیاں زمین دے وچ غرق ہو جان گیاں، پھر شکلاں مسخ ہو جان گیاں، پھر وباواں پھیلن گیاں، لوگ انہاں وباواں دے نال مرن گے۔ اے میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے وباواں دا پھیلنا، زمین دے اندر بستیاں دا غرق ہو جانا، شکلاں دا بدل جانا، سرخ آندیاں دا چلنا، زلزلیاں دا آنا، طوفان آنا، اے ساریاں چیزاں ادو ہون گیاں جدو امانت داری ختم ہو جائے گی، بددیانتی عام ہو جائے گی، جدو بے حیائی عام ہو جائے گی، جدو بدکاری تے زنا عام ہو جائے گا، جدو شراباں پیتیاں جان گیاں، جدو ریشم حلال کر دیتے جان گے، جدو اللہ تے رسول دیاں حداں نو پھلانگیا جائے گا، پھر سرخ آندیاں ہون گیاں، زلزلے ہون گے، پھر جناب زمین دے اندر بستیاں جناب دھنس جان گیاں، شکلاں مسخ ہون گیاں، اور اس ویلے پھر وباواں پھیلن گیاں، لوگ انہاں دے نال اموات دا شکار ہون گے۔ ایمان نال دسو اج جو کچھ میرے نبی نے آکھیا ہے اے ساڈے معاشرے چ ہو رہا کہ نہیں ہو رہا؟ بے حیائی کو تھوڑی جی
آ جڑا پیچھے عورت مالچ نکل کی کیڑے کیڑے کتبے اٹھا کے کیڑیاں کیڑیاں فوٹواں بنا کے کیڑیاں کیڑیاں شکلاں بنا کے کیویں بے حیائی نو عام کرن دا مطالبہ کیتا گیا ہے. یارو ادو بعد اور کیڑی گل ہے کہ میں تیرے بال جمع یا کسی اور دے جمع میری مرضی. ادو بعد کے اور بغیرتی کی. اور پھر دیکھو اللہ دی قدرت, جیسے ہی یہ بے حیائی نو عام کرن دا اعلان کیتا گیا ہے نال ہی اللہ دی پکڑ آ گئی ہے. اللہ نکل کے وخا, نکل کے وخا کہ ہن میرا جسم میری مرضی. میں ایک ویڈیو ویکھی, کرونا وائرس دا مریض مر گیا. اللہ دی قسم رب بندہ ظالمہ, میں مرن تو بعد بھی تینوں انج دا کر چھڑاں گا, لوگ توبہ توبہ کرن گے. گڈی لے آ کے ٹوئے دے کول نہ کھلاری, ٹویا پہلا کڈیا ہے, گڈی لے آ کے کھلاری تے ایک بندے نے ٹانچا پھڑیا ہے, اور ٹانچے نال تکا لاندا ہے, ایک نے رسا بنیا ہے تے تابوت نو کھچ کے دوجی پاسے کھلو گے نا تے تابوت نو کھچ کے انہاں نے ٹوئے چ سٹیا تے اوتے مٹی پا چھڑی ہے. رب آندا ہے تو آنا میرا جسم میری مرضی, میں تیرا مرنا حرام کر دیاں گا, تیرا جینا حرام کر دیاں گا. لوگ تینوں دبن لئی تیار نہیں ہوں گے. صرف دو بندے نے, ایک ٹانچے نال تکا پیا لاندا ہے, ایک رسے نال کھچدا ہے, کھچ کے انہاں وچ ٹوئے دے سٹیا تے مٹی پا چھڑی. کوئی تبوت نو ہاتھ لان نو تیار نہیں. یارو خدا دا خوف کرو, آ جاؤ اللہ وال, استغفار کرو. اللہ کی فرماندے نے استغفار کرو گے نا سارے گناہ معاف کر دیاں گا. نمبر 2, وَيَزِدْكُمْ قُوَّةً إِلَىٰ قُوَّتِكُمْ, میں تواڈیاں طاقتاں وچ اضافہ کر دیاں گا. کی کر دیاں گا؟ میں گل سمجھان لگا. اج کل جیڑی سائنس ہے نا وہ عموماً ٹی وی اتے اور سوشل میڈیا تے دس رہے ہیں کہ یہ تو بچن دا ایک ہی حل ہے کہ اپنے اندر قوت مدافعت پیدا کرو. کی پیدا کرو؟ قوت مدافعت. جنہ دے جسم دے اندر قوت مدافعت صحیح ہے اونا دے اتے ایک کرونا وائرس حملہ کرے وی تے کامیاب نہیں ہوندا. کیوں کہ جسم دے اندر اتنی قوت مدافعت ہے کہ جیڑی اس کرونا نو اپنا کام نہیں کرن دیندی. عموماً او لوگ اے دا شکار ہو رہے ہیں جنہ دے جسم وچ قوت مدافعت دی کمی ہے, کمزور نے. کمزوری دی وجہ تو او وائرس انہاں تے غالب آ جاندا ہے, مرض لاحق ہو جاندا ہے. حضرات اے سائنس کی کہہ رہی ہے کہ اے تو بچن واسطے کی ضرورت ہے؟ اچھی خوراک کھاؤ, فدا اضافہ کرو. رب کی آمد ہے استغفار کرو. یزدکم قوتاً الی قوتکم, میں تواڈیاں قوت وچ اضافہ کر دیاں گا. استغفار کرو میں تواڈی قوت وچ. کی مطلب؟ میں بیماریاں پریشانیاں وائرس وورس سارے لے جاواں گا, پر تسی استغفار کرو, میرے کرو معافی منگو. دوسرا مقام قرآن دا اللہ فرماتے ہیں استغفروا ربکم انہو کان غفارا. استغفار کرو میں سارے گناہ معاف کر دیاں گا. یرسل السماء علیکم مدرارا, میں آسمان تو رحمتاں والیاں بارشاں نازل کر دیواں گا. ویمددکم باموال, میں تواڈے مال زیادہ کر دیاں گا. وبنین, میں تانوں پتر عطا کر دیاں گا. وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ, میں تواڈے لئی باغ بنا دیاں گا. وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا, میں باغاں دے وچ پانی دیاں نہراں چلا دیاں گا. اینے فائدے دیاں گا, پر شرط کی ہے, کی کرنا ہے؟ سارے بولو کی کرنا ہے؟ استغفار کرنا ہے. اس وقت ضرورت ہے استغفار دی. لوگو آ جاؤ اللہ وال, اپنے گناہاں دی معافی مانگ لو. حدیث وچ ہوندا ہے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے من لازم الاستغفار, جیڑا استغفار نو لازم پکڑ لیندا ہے, اٹھدیاں استغفار, بیندیاں استغفار, سوندیاں استغفار, جاگدیاں استغفار, کھاندیاں پیندیاں استغفار, ٹردیاں پھردیاں استغفار, اندر باہر آوندیاں استغفار, لازم پکڑ لیندا ہے. کثرت نال استغفار کر دے,
اللہ 3 انعام دیندے نے جعل اللہ من کل ذیک مخرجا اب وائرس مکان لگائی میرے نبی دی حدیث مکان لگیا یجعل له من کل ذیک مخرجا جڑا کثرت نال استغفار کردا ہے اللہ تنگیاں چوں نکلن دے راہ پیدا کر دیندے نے بیماریاں چوں نکلن دے راہ پیدا کر دیندے نے مصیبتاں چوں نکلن دے راہ پیدا کر دیندے نے پریشانیاں چوں نکلن دے راہ پیدا کر دیندے نے یجعل له من کل ذیک مخرجا ہر تنگی وچوں نکلن دا راہ رب پیدا کر دیندے نے ومن کل ہم فرجا جڑے دل نو روگ لگے نے جڑے غم لگے نے کثرت نال استغفار کرو گے اللہ غم دور کر دیں گے اللہ دکھ دور کر دیں گے اللہ روگ دور کر دیں گے وَرَزَقَهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ استغفار نو لازم پکڑ لو اللہ اتھوں رزق دے گا جتھوں بندہ گمان بھی نہیں کر سکتا کنے فائدے نے استغفار دے اللہ گناہ معاف کرے گا اللہ قوت وچ اضافہ کرے مان تو موسیدار بارشاں نازل کرے گا اللہ مال دے گا اللہ پتر دے گا اللہ باغ دے گا اللہ نہرا پانی دیاں چلا دے گا اللہ ہر تنگی چو نکلن دا راہ پیدا کر دے گا اللہ ہر قسم دا غم دور کر دے گا اللہ اتھوں رزق دے گا جتھوں بندہ گمان بھی نہیں کر سکدا دل کا عشرۃ کاملہ اے 10 فائدے میں حدیث تے قرآن وچوں تانوں گنائے نے کہ جیڑا استغفار کردا ہے رب دنیا تے آخرت دے 10 فائدے عطا فرماندا ہے اور اے دے وچ جیڑا مین ہے اس وقت او کی ہے بیماریاں وائرس وورس تکلیفاں دور اب دیکھو نا ایک چھوٹی جی گل اور میرے ذہن وچ آ گئی ہے نبی پاک نے فرمایا ہے جیڑا بندہ وضو کردا ہے نا بسم اللہ پڑھ کے کی کردا ہے وضو کردا ہے فرمایا ہاتھ دھوندا ہے تے ہتھاں دے گناہ بولو یار کلی کردا ہے تے زبان دے گناہ نک وچ پانی پاندا ہے تے نک دے گناہ چہرے تے پانی پاندا تے چہرے دے گناہ اکھاں دے گناہ معاف بازو دھوندا ہے تے بازواں دے گناہ معاف سر تے کناں دا مسا کردا ہے تے کناں دے گناہ معاف پیر دھوندا ہے تے پیراں دے گناہ جدوں وضو کر کے مکمل فارغ ہوندا ہے صغیرہ گناہ تو پاک ہو چکیا ہوندا ہے اچھا مینوں دسو وضو کریا گناہ معاف ہوندے نے معاف ہوندا کہ مطلب نبی پاک نے فرمایا جڑے چوئے ڈگدے نے نا پانی دے او چویاں دے نال نال گناہ تھلے ڈگدے جاندے نے حضرت انج دی سے نا چوئے ڈگدے نے نا تے چویاں دے نال نال گناہ بولو یار آخری چویا جڑا ڈگدا ہے او بھی آخری گناہ نو لے کے ڈگدا ہے تے جڑے چوئے وضو دے تیرے گناہ لے کے ٹر جاندے نے او تیریاں بیماریاں لے کے نہ جان گے او تیرے وائرس لے کے نہ جان گے اور پتہ جے نا ڈاکٹر بھی کہہ رہے ہیں کہ اے دا علاج کی ہے زیادہ تو زیادہ ہاتھ دھوتے جان منہ دھوتا جائے تے اللہ نے آکھیا تسی یہ نہ پیچھے لگے ہو میں تو پہلے دن آکھ چھڑیا سی 5 ٹائم وضو کریا کرو فجر لے زور لے عصر لے مغرب لے عشاء لے تے نبی پاک نے فرمایا جڑا 5 ٹائم وضو کرے دی مثال پتہ جے کی ہے سونیا کی ہے فرمایا انجی سمجھ لو جی میں کسے دے گھر اگوں نہر لنگ دی ہے وہ 5 واری نہر چ نہائے حال یبقا من دارانہ ہی شیئن وہ دے جسم دے کو میل کچھ رہ جاندی ہے سونیا نہیں وہ تے بالکل صاف ستھرا ہو جاندہ ہے اور میں جڑا 5 ٹائم وضو کر کے نماز پڑھتا ہے گناہ ماں تو صاف ستھرا ہو جاندہ ہے اور وضو گناہ بھی لئی جاندہ ہے تے ویرس بھی بولو لئی جاندہ ہے ہون تے چائنا دا صدر بھی مسیطے آ بڑے ہے تے تو ہی مسیطوں پجی جاندے ہو اور جتھوں کام ٹورے ہے او مسیطی آ بڑے ہے تے تسی مسیطوں نسی جاندے ہو بھروسہ کرو زہر پی لے جب تک اللہ دا حکم نہیں ہونا زہر اثر نہیں کر سکتا اللہ دی قسم تے جے اللہ دا حکم ہو جانا نا او 3 میل دور کھلوتا ہو اوتھے بھی تینوں وائرس لگ جانا ہے اللہ تے توکل کرو احتیاطی تدابیر ضرور اسی نہیں آندے کہ احتیاطی تدابیر اختیار نہ کرو ضرور کرو پر یار اینا نہ جاؤ کہ اللہ تو ہی دور ہو جاؤ انج نہ کرو کل میں سودا لین گیا ساڑھے ایک پائی دکاندار آندے نے ایک بابا جی آئے تے او سلام لئی تے میں آگے ہاتھ کیتا آندے نے ہاتھ نہیں مانا کونی میرے کے گھر چھڑی اچھا ہاتھ ملایا وائرس وڑتے تے کونی نہ نہیں وڑ سکتا عجیب یار لوگاں دے کام نے عجیب اللہ دی قسم
ایسی احتیاطی تدابیر کہ بندہ اونجی پاگل ہو جائے، بے وقوف ہو جائے۔ اوہ اللہ دا حکم کیدا؟ اللہ نے قرآن چاہ کہ ما ہم بضارین بہ من احد الا باذن اللہ، کوئی کسی نو نقصان نہیں دے سکتا مگر اللہ دے حکم نال۔ یارو کی ہو گئے تانوں؟ آؤ اللہ وال رجوع کرو، اللہ کو توبہ کرو، اللہ کو معافی منگو، انشاءاللہ اللہ معاف کر دے گا۔ تے ساڈے خان جی جڑے روپیے تسی لین واسطے سارا رولا پوا دیتا ہے نا، وہ بھی اللہ دے چھڑے گا۔ آؤ اللہ وال رجوع کرو، آؤ اللہ وال رجوع کرو، رب روپیے بھی دے چھڑے گا، ڈالر بھی آ جان گے۔ پر قوم نو انجا نہ کر چھڑو، کوئی انسان نو پہچانن تو انکار کر چھڑے۔ اللہ سانو ہدایت عطا فرمائے۔ پتہ لگا جے انہاں حالات وچ کی کرنا ہے؟ من اصل قوم اللہ کولوں توکل کدے تے کرنا ہے؟ بھروسہ رب تے کرنا ہے۔ احتیاطی تدابیر ضرور کرو لیکن توکل بھروسہ رب تے کرو، اللہ کو استغفار کرو، انشاءاللہ اللہ ساریاں پریشانیاں دکھ در تکلیفاں دور کر دے گا۔ اللہ مینوں تانوں کتاب و سنت عمل دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون۔ سارے بھائی اذکار لے کے جایا جی بھائی کبھی جو کر دیو مینوں الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک له واشهد ان محمدا عبدہ ورسولہ۔ راتی بیٹھیاں واہ کو ٹائم 11 ساڑھے 11 دا سی تے ایویں میرے دل وچ خیال آ گیا کہ کوئی لوگاں دی رہنمائی کرنے دی، لوگ بیچارے پریشان نے، حیران پریشان غم زدہ، پتہ نہیں کی۔ حوصلہ رکھو، وہی ہونا ہے جو اللہ نے کرنا ہے، ٹھیک ہے؟ بالکل پریشان نہ ہو، اللہ رحمت کرے گا انشاءاللہ۔ اللہ دا ساڈے نال تعلق، ساڈا رب نال تعلق ہے، رب سانو ذلیل کر کے نہیں مارے گا انشاءاللہ۔ تے جیڑی موت دا ویلا مقرر ہے وہ ٹلنا پر ٹل سکتا ہے تو پھر ڈر دے گا نو۔ اور مسلمان کو تے موت نو ڈرنا چاہیے تو ہی موت کو ڈر دے، پھر ڈرو نا۔ میں راتی بیٹھا نا امی میرے دل خیال آیا تے میرا ایمان ہے جیڑا بندہ صبح و شام دے اذکار 5 ٹائم نماز پڑھے، نمازاں تو بعد اذکار کرے، اور صبح و شام دے اذکار جیڑا بندہ پابندی نال کرے، انہوں دنیا دا کوئی وائرس دے نیڑے نہیں آ سکدا، کوئی تکلیف پریشانی انہوں انشاءاللہ تکلیف نہیں دے سکتی۔ تو میرے کو چند ایک اذکار کارڈ ہے سن، چوکھے نہیں سن، تو میں راتی کو جوڑ جاڑ کے نا ایک پیپر تیار کیتا ہے، ایک کوئی 100-125 پیپر ہے میرے کو، کاغذ ہی میرے کو اننے کو سن، تے اے میں پیپر تیار کیتا ہے، اس پیپر دے اوپر ہے سارے اذکار نے صبح و شام دے، ایسے ایک سائڈ دے ہوتے صبح و شام دے سارے کی نے اذکار نے، اے ساری ترتیب دے نال، ٹھیک ہو گیا جی۔ اے دوجی سائڈ تے نا میں راتی بہ کے تے کچھ 7-8 چیزاں لکھیاں کہ سانو موجودہ حالات وچ کی کرنا چاہیے، اے کچھ 4-5 گلاں نے۔ اے میں ایک پیپر بنایا ہے، اینوں سارے ساتھی جنہاں ملدا لے جایا جے، ہے ہی تھوڑے جانے تے اونج ایک میں درخواست کراں گا، اگر تسی انہوں پڑھو، اگر تانوں سمجھ لگے کہ ایک دوجے تک بھی پیغام پہنچنا چاہیے تے اے اذکار سارے تک پہنچنے چاہیے نے تاکہ سارے کرن تے ہر قسم دی وبا تے مرض تکلیفاں تو بچ جان۔ تے پھر او دا کام اے وے کہ ہر بندہ کو 10-20 کاپیاں دیاں کرا کے تے گوانڈ چھڑے، ٹھیک ہے جی۔ نالے صدقہ جاریہ، نالے جڑا نا تہاڈا نیکی دے کام جسا پہ جائے گا، جڑا اینوں پڑھے گا تانوں ثواب ملتا رہے گا۔ اے بھائی سارے ون کے لے جائے جے، اگوں ایدیاں کاپیاں کرا کے نا جنیاں دل کردا کاپیاں کرا کے تقسیم کرو تاکہ زیادہ تو زیادہ امت مسلمہ نو فائدہ پہنچے، عوام الناس نو فائدہ ہوئے، اور لوگاں دی پریشانی چ کمی آئے، اور لوگاں دی تکلیفاں ختم ہون انشاءاللہ۔ اے صبح و شام دے اذکار پابندی نال کرو، اے دے اندر ایسیاں دعاواں نے، میں وقت نہیں اینا تے نہ ہی لکھن دی یعنی جگہ سی۔ نبی صلی اللہ علیہ وسلم نے بعض دعاواں دے متعلق فرمایا جیڑا بندہ سویرے 3 باری پڑھ لے، شام 3 باری پڑھ لے، کوئی موذی چیز انہوں تکلیف نہیں دے سکتی۔ ایک نے فرمایا جناب محمد رسول اللہ، تے نبی پاک دی گل غلط نہیں ہو سکتی۔ اس واسطے اے اذکار بھائی سارے لے جاؤ، جنہوں ملدا لے جاؤ، باقی فوٹو کاپیاں کرا کے کم چلا لو، اگوں لوکاں نو ونڈو تاکہ زیادہ تو زیادہ لوگاں نو فائدہ ملے۔ اللہ تانوں جزائے خیر عطا فرمائے۔
ایک ساڈے بچے شاگرد بھی نے بھائی بھی نے ماشاءاللہ 4 ماشاءاللہ شاگرد نے بھائی نے انہوں دی والدہ پرسوں فوت ہو گئے اوپر مسجد دے اندر چندہ شندہ جمع کردے سن ساریاں عورتاں انہوں نے جاندیاں نے تے او باجی محترمہ وفات پا گئیاں نے پرسوں انہوں دا جنازہ سی اساں انہوں دے بچیاں نو اور انہوں دے وارثاں نو یہ آکھیا کہ تسی کوئی بھی انہوں دی وفات تے کوئی ایسی کوئی رسم رواج نہیں کرنا الحمدللہ انہوں نے کوئی ایسا کام نہیں کیتا دلوں دعا کرو اللہ انہاں محترمہ دی اپنی رحمت دے نال مغفرت فرما دے اللہ انہوں نے اپنی جنت دے اندر اعلیٰ مقام عطا فرما دے اور ساڑی بہن توحید پرست سی سنت دے مطابق چلن والی سی سنت دی خلاف ورزی نہیں سی کردی تے توحید دی خلاف ورزی بھی نہیں سی کردی اللہ اپنی توحیدی برکت نال اپنے نبی دی سنت دی برکت نال اللہ انہوں جنت اچ اعلیٰ مقام عطا فرما اللہ ساڑی اس بہن دی مغفرت فرما ساڑے بھائی جڑے اتھے بیٹھے ہوندے نے شیخ تار صاحب انہاں دی ہمشیرہ اج فوت ہو گئے نے راتی انہاں دا جنازہ ہے دعا کرو اللہ انہاں دی بھی مغفرت فرمائے اللہ انہاں نو اپنی جنت اچ اعلیٰ مقام عطا فرمائے اللہ انہاں دے گناہ معاف فرمائے اللہ انہاں تے رحم فرمائے اور جننے مسلمان بیمار نے اللہ سب نو اپنی رحمت نہ صحت کاملہ عاجلہ عطا فرما اللہ سارے مسلمانوں نو اپنی رحمت شفاء کاملہ عاجلہ عطا فرما جڑے فوت ہو گئے نے اللہ انہاں دی مغفرت فرما اللہ